تھوڑی تالیاں دی گونج وچ تشریف لے آوندے نے جناب ولایت راز صاحب حضور پیر فدا حسین بخاری صاحب ترانہ صاحب بہت اچھیاں گلاں کر گئے نے رانجھا کیے مجنو کیے یا مرزا کیے یہ چند منٹ تو بعد پہلے شہنشاہ مولا حسین دی شان دے چند ایک یا انہوں دے گھرانے دے دو ترشید کہ میدان کربلا دے یار تھوڑا دن کھول دینا کھول دے ہلو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میدان کربلا دے وچ پیر صاحب ہلو بھائی حسن بھائی ملازم حسین میرے محترم بھائی رمضان باسط صاحب میدان کربلا دے وچ نا پیر صاحب 10 محرم نو نا شہنشاہ کربلا نے 70 قربانیاں دیتیاں نے 70 قربانیاں دیون تو بعد نظر ماری ہے نا تے سوائے جناب زین العابدین تو اہل بیت دا کوئی فرد نظر نہیں آ رہا پیر صاحب خیمے عمل منہ کر کے فرمایا کوئی ہے جڑا میرے نانے دے دین تو قربان ہونا چاہتا ہے ایک چھوٹی جی آواز آئی ہے بابا میں ہاں اصغر تے مولا حسین ٹر دے جھولے دے قریب جا کے فرماندے نہیں اصغر تو تا اصغر ہے تو تا معصوم ہے جدو اصغر دی گل آئی ہے نا تے علی دے پوترے نے کہا کہ مینوں لکھ کربل دے ذریعہ تھے پیر صاحب شیر تے توجہ کرو کہ مینوں لکھ کربل دے ذریعہ تھے میں ہاں مضمون علی دا بھائی مینوں لکھ کربل دے ذریعہ تھے میں ہاں مضمون علی دا اور مٹ جانا ہی دور یزیدیاں دا رانا وط قائنون علی دا اور ہر بشر دے دل وچ راز ہونا ہی ہر پل جانون علی دا ہم اصغر ہاں تیری فوج وچوں میں ہاں تا خون علی دا اور مولا حسین دی مولا اصغر دی شہادت تو بعد امام علی مقام نے جس وقت مولا اصغر دا لاشا لے کے واپس آ رہا نا پیر صاحب تے جناب دی کی کفیت آئی نشیر کہ جدو لے کے لاشا اصغر دا شاخہ میادے والے آیا جدو لے کے لاشا اصغر دا شاخہ میادے والے آیا دستار اپنی دے کپڑے دا میرے پیر نے کفن بنایا اور تتی ریت پہ لاشا اصغر دا جڑا راز سید دفنایا نبی پاک دے دین دا پودا ہا جڑا پاک امام نے لایا پیر صاحب ترانہ صاحب اگے عاشقاں دی گل کرتے پہ ہاں عاشق ہوندا کیے اور سچا عاشق انہوں آندے نہیں ایک گل میں تھوڑا دسنی ہے لیکن ایک شعر تو بعد پھر میں کام شروع کروں گا کہ جن دے جامن قدم گناہ دے ول میں اس راہگیر نو کی آکھاں بھائی یعقوب ثانی پیر صاحب کہ جن دے جامن قدم گناہ دے ول میں اس راہگیر نو کی آکھاں اور جڑا کردہ ہی ظلم رعایا تے اس صاحب جگیر نو کی آکھاں تے جڑی رکھے نا عزت براواں دی میں اس امشیر نو کی آکھاں جھوٹا آکھاں راز جکیدے نو دس مرمہ ہیر نو دس مرمہ ہیر نو کی آکھاں تے مرمہ ایویں یا نا کہ ایویں لکھ نہیں جگ دی ریت ہوتے نہ غیر دے پیار پریت ہوتے نہ شیری نہ فرحات تے لکھ نہ سہتی نہ مراد تے لکھ نہ سسی تے نہ ہیر تے لکھ نہ سونی دی تصویر تے لکھ ایمیں لکھنی جگ دی ریت ہوتے نہ غیر دے پیار پریت ہوتے نہ شیری نہ فرحات تے لکھ نہ سہتی نہ مراد تے لکھ نہ سسی تے نہ ہیر تے لکھ نہ سونی دی تصویر تے لکھ نہ پنو دے اعتبار تے لکھ نہ مردے دے کردار تے نہ پنو دے اعتبار تے لکھ نہ مردے دے کردار تے لکھ نہ لکھ مہیوال تے رنجے تے لکھ کل کائنات دے سنجے تے لکھ کل کائنات دے سنجے تے جے لکھنا ہی سرکار تے لکھ یا اس تے ہر ایک یار تے لکھ صدیق اکبر دے پیار تے لکھ یا سب تے لکھ یا غار تے صدیق اکبر دے پیار تے لکھ یا سب تے لکھ یا
غار تے لکھ عثمان دی شرم حیا تے لکھ سلمان دی پاک وفا تے لکھ لگتا سمجھ نہیں آ رہی عثمان دے شرم حیا تے لکھ سلمان دی پاک وفا تے لکھ لکھ پاک عمر دی دید اتے لکھ خالد بن ولید اتے پہلے لکھ حضور دی ذات اتے پھر لکھ مولا کائنات اتے پہلے لکھ حضور دی ذات اتے پھر لکھ مولا کائنات اتے بلال دی پاک اذان تے لکھ یا خیبر دے میدان تے بھائی رمضان دو جگہ بلال دی پاک اذان تے لکھ یا خیبر دے میدان تے لکھ لکھ کل محبوب دے یاراں تے لکھ پنجاں تے لکھ باراں تے لکھ کربل دی کہانی تے یا لکھ فورات دے پانی تے لکھ کربل دی کہانی تے یا لکھ فورات دے پانی تے لکھ غازی دے مشکیدے تے لکھ غازی دے مشکیدے تے شکریہ مہربانی بھائی لکھ غازی دے مشکیدے تے یا لکھ سگران دے ویرے تے لکھ پاک اکبر دے چہرے تے یا لکھ قاسم دے سیرے لکھ پاک اکبر دے چہرے تے یا لکھ قاسم دے سیرے تے لکھ ہرنو لگیاں تیراں تے سجاد دیاں زنجیراں تے اصغر نو لگ گئے تیر تے لکھ یا لکھ مولا شبیر تے لکھ یا پھر کہہ دی امشیر تے لکھ اصغر نو لگ گئے تیر تے لکھ یا لکھ مولا شبیر تے لکھ یا پھر کہہ دی امشیر تے لکھ اجڑی باتول دی جوک تے لکھ یا لکھ نیزے دی نوک تے پیر صاحب شیر سن اجڑی باتول دی جوک تے لکھ یا لکھ نیزے دی نوک تے لکھ گل مقدی راز مکا کے لکھ ہر مومن نو سمجھا کے لکھ گل مقدی راز مکا کے لکھ ہر مومن نو سمجھا کے لکھ کہی کہ مسلم دے راز ایمان تے لکھ مسلم دے راز ایمان تے لکھ حسین دی پاک زبان تے لکھ یا اللہ دے قرآن تے لکھ یا عشر دے میدان تے لکھ کہ سارے جگ دیاں وارا میں عبادتاں سارے جگ دیاں وارا میں عبادتاں حسین تیرے سجدے تو سارے جگ دیاں وارا میں عبادتاں حسین تیرے سجدے تو تینوں لگے نہ تتیاں ہواواں کہ تیری آئی میں مر جاؤں جدو چھڈ گیا سانو ساڈا سایہ پیر صاحب ماشاءاللہ بولیاں دے بہت بڑے شاعر میرے سامنے بیٹھے نے بلکہ میں تو کہنا کہ ان پیر فدا حسین دا تو پھر جتنا تک ہی پہنچ جائے انہاں دی تعریف کریے لیکن سانو پتہ ہے کہ گل مکدی نہیں کہ جدو چھڈ گیا سانو ساڈا سایہ تے سجنا نے کی تگنا مہربانی ایسن جدو چھڈ گیا سانو ساڈا سایہ تے سجنا نے کی تگنا پیر صاحب ان نے مخ تو نقاب ہٹایا ان نے مخ تو نقاب ہٹایا تے چند دی اوقات دس گئی ان نے مخ تو نقاب ہٹایا تے چند دی اوقات دس گئی ان دی زلفاں دے ویکھ کے ہولارے ان دی زلفاں دے ویکھ کے ہولارے گھٹاواں نوں وی آن شرما اور آخری گل ہے کہ ان دے قدماں تو نظر نہیں ہٹدی ان دے قدماں تو نظر نہیں ہٹدی اور ان دے قدماں تو نظر نہیں ہٹدی چہرہ سا کی تکنا